لے گئے جنت لے گئے نصیباں والڑے لے گئے جنت لے گئے نصیباں والڑے بے نمازاں ایویں زندگیاں گالیاں بے نمازاں ایویں عمراں گالیاں سوہنا مکھڑا نالے زلفاں کالیاں جے نہ ہوئی کو تیرے روشنی قرآن دی جے نہ ہوئی کو تیرے روشنی قرآن دی او کی کرن گیاں قبراں تے بتیاں بالیاں کی کرن گیاں قبراں تے بتیاں بالیاں سوہنا مکھڑا نالے زلفاں کالیاں۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دا جدوں کلمہ پڑھیا عبد الرحمن بن عوف نو کرد وچوں کڈیا گیا بیوی چھن گئی بچہ چھن گیا سواری چھن گئی سامان چھن گیا عبد الرحمن بن عوف دے جسم دے کپڑے اتار لے گئے پیراں وچوں جُتا اتاریا گیا